الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. اللهم صل وسلم على عبدك نبيك ورسولك محمد. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کسے چنیا یار دے جوڑیاں نوں تے کسے جا کے بازار نوں چنیا تے کسے چنیا جا کے جالیاں نوں تے کسے فقط مینار چنائے تے دسا شان کی میں اما سادی ادا جس میری سرکار چنائے. ان کی سیٹی تھوڑی مٹھی کرو، خراب نہ کرے، تھوڑی جی آواز کٹ. تک دل دیا نظر نال کدی دلدار تم کے کون تے ہنجوا پگواہ اکھیاں دے او غم خار تم کے کون تے سو رب دی اس کائنات اندر او سرکار تو ود کے کون. مکے وچ ایک سونا آیا او رب دی بولی بولدا جیڑا یو دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا. کسی کو چھوٹا رومال ہے
سارا گلے نو پین ڈے خراب کرتا چھوٹا رومال جیبی جلاؤں وہ دور ہی چلا گیا جدو فیشن ہوں سی چھوٹا رومال پتہ نہیں کی رکھا جی میں کہ ہاں شروع کیتا تو ٹھیک ہے تو مسئلہ بننا چوتھا بیان ہے کوئی نہ کوئی اثر تو ہونا نہیں 5 بھی ہو جاندے نے 6 بھی ہو جاندے نے رات رمضان ہے تو زیادہ ہو جاندے لیکن گلے دی ڈسٹربنگ نہیں ہے اللہ کا شکر ہے ایتھوں کو مسئلہ بن رہا بار بار گلے نو پیندی آواز کھنچدا ہے ویسے آواز صحیح سی ٹھیک ہو جائے جی میں بھی کر لے بیان تو کرنا پہ مکے وچ ایک سونا آیا ہو رب دی بولی بولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او دے رتبے ہے ننیرالے او نہیں ویندا گورے کالے او رنگاں دی تکڑی اندر نہیں کسے نو تولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا نشرا سینہ وضحا چہرہ واللیل زلفا ورفعنا سیرا جد بھی بولے سونا ماہی ہیر موتی رولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا اللہ دی حمد و ثنا تو بعد درود و سلام سرور کائنات امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات اور انہاں دی آل واسطے خاص ہے عزیزو میرے ذمے بھائی نعیم پٹی صاحب اور کی نام بھائی اسماعیل صاحب اے تو ویسے ساڈا بھرا ہے نا انہوں نے جو میرے ذمہ عنوان لگایا وہ ہے سیرت مصطفیٰ شان مصطفیٰ شان مصطفیٰ آپ دی شان دے نا کئی پہلو نے آپ دی شان دے جس پہلو نے بھی شروع کرو اللہ نے کمال کر چھڈی ہے آپ دی بات تو بعد بھی قیامت ہے تے آپ دی ذات تو بعد بھی قیامت ہے اس تو تے گل کوئی نہیں اینڈ حسن بیان کریے تا سیرت بیان کریے تا اخلاق بیان کریے تا آپ دی صرف پسینے تے گل کریے تے رات مک جائے بات نہ مکے جنت دیاں کلیاں دی وہ خوشبو نہیں جو محبوب دے پسینے اندر اللہ نے رکھی شفا بھی ہے اور خوشبو بھی ہے تو میں انشاءاللہ گل شروع کرانگا آپ علیہ السلام دی شان دی آپ دے حسن اور بعد اندر انشاءاللہ پھر تاکہ گل ختم ہوئے تو کوئی اس دا ماں حاصل جس دا سانو فائدہ ہوئے انشاءاللہ میں کوشش کرا کہ قرآن و سنت دی روح والی بیان کیتا جائے تو محترم بھائیو نبی علیہ السلام نو اسی اپنا پیر مننے ہیں مرشد مننے ہیں رہبر مننے ہیں اور ساڈا یہ عقیدہ ہے سانو کوئی گستاخ آکھے بے ادب آکھے کوئی بھی فتویٰ لاوے گلاں مولویاں دی نے مولویاں تو فتوے لاندے رہندے نے کئیاں مولویاں دی روزی ہی فتوے بازی نال چلدی ہے تو فرقہ بازی نال چلدی ہے جدو لڑائی دی فضا بناندے نے تو فرقہ بازی نو ہوا دیندے نے پھر انہاں دا روزی زیادہ تیز ہو جاندی ہے انہاں دی جیب زیادہ گرم ہوندی تو اللہ ہو جائے علماء تو بھی سانو بچائے اور آپس اندر ساڈا اتحاد اتفاق قائم فرمائے اصل اندر سارے مولوی سچے بھی نہیں اور چنگے بھی نہیں سارے سچے ہون تے لڑائیاں ہون ہی نہ کچھ جھوٹے نے وچ جھوٹے نے لبادہ اوڑے کہندے نے اسی سچے ہیں ہن میں ایتھے اگر یہ گل کراں بھی اسی سچے ہاں تو تسی کہنا لو جی وہ گل ہی ہوئی سارے وہی کہندے نے بھی اسی سچے ہیں میں یہ نہیں کہندا
میں کہنا تسی اہل حدیث ہو، اہل سنت ہو، دیوبند ہو، بریلوی، جس مسلک نال بھی تعلق رکھتے ہو، جدو اہل حدیث اپنے مولوی کی گل چھڈے گا، دیوبندی اپنے مولوی کی گل، سارے اپنے مولوی کی گلوں چھڈو ایک دفعہ، چھڈن تو بعد اسی نبی علیہ الصلوۃ والسلام کو پوچھنے آ کہ محبوبہ سچا کون، کہڑا بندہ سچا ہے، کہڑا بندہ حق تے، کیونکہ سانو اس میدان اندر بھی محبوب نے لاوارس نہیں چھڈیا، تنہا نہیں چھڈیا، رہنمائی کیتی ہے زندگی دے عرش و رسول اندر، محبوب علیہ الصلوۃ والسلام دی زندگی نمونہ اسوا ساڈے واسطے۔ تو قیامت دے قریب جا کے دین دے اندر اتنا زیادہ بگاڑ پیدا ہو جانا اور مسجداں ممبراں محراباں تو ایک دوسرے نو کافر تے مشرک تے بدعتی دے فتوے تے گستاخ دے فتوے اے لگنا، اس ماحول دے اندر کیا سانو ہوش دے ناخن نہیں لینے چاہیے، دیکھنا نہیں چاہیے کہ سچا کون ہے؟ کیا جس دے پیچھے اسی جمعے سالہ تو سال پڑھ رہے ہیں وہ مولوی سانو قرآن و سنت سنا رہا ہے کہ کہانیاں سنا رہا ہے، یا اپنے فرقے دی اپنے مسلک دی گل کردا ہے یا قرآن و سنت دی گل کردا ہے؟ تو سمجھ آیا کہ اج دے دور اندر سب نالوں بڑا فتنے باز مولوی، عام جنتا نو نہیں پتا، مولوی دال آندا ہے عوام دے نال تے عوام بیچاری آپس لڑدی ہے، کسے پنڈ دے وچ مولوی تقریر کر جائے نا تے حضرت صاحب مہینہ لڑائی نہیں مکدی، وہ تو پھر زحمت بن کے آیا، رحمت بن کے نہیں آیا، مہینہ لڑائی نہیں مکدی، کئی آدھے نے چھوٹے لا جاندے نے موچھے پا جاندے، یہ چھوٹے بھی لے گئے موچھے بھی پی گئے تے عوام نو بھی پے، تسی پیسے بھی دیتے، تسا نعرے بھی مارے، تسی کھانا بھی کھوایا، تسی ٹائم بھی دیتا، اینڈ تے مولوی تمہیں دے کی گیا ٹھوٹا، کچھ بھی نہیں، تواڈے پلے کچھ نہیں پیا، وہ صرف آدھے مسلک بھی کر گیا، اس علاوہ تمہیں نے دسیا کچھ نہیں۔ حضرات آدھے مسلک دی گل کرو لیکن دلیل قرآن و سنت وچ ہونی چاہیے۔ میں کہنا جدوں عوام جمعے تو بعد مولویاں نو پوچھنا شروع ہو گئی نا کہ جڑا جمعہ پڑھایا جے گھنٹہ ڈیڑھ تسی ساڈا ٹائم لیا ہے، صرف ہویا ہے، تسی اس جمعے دے اندر جو بیان کیتا سانو اوندا حوالہ تے دلیل چاہیے۔ جدوں تسی مولویاں دے کولوں دلیلاں تے حوالے پوچھنے شروع کیتے نا، اور کہانیاں نہیں، تیری میری لکھی کتاب نہیں، حوالہ قرآن اندرو یا حدیث اندرو، جدو عوام اندر شعور آ گیا تے اگلا جمعہ انشاءاللہ قرآن و سنت کے مطابق ہوئے گا۔ اصل تے مولوی گھنٹہ بیان کردا ہے، کوئی بندہ اٹھ کے سوال کر لے کہ مولانا دی دلیل کی ہے تے وہ کہندا بہ جا بے ادب تو بے گستاخ ہے، تینوں پتہ نہیں مولوی نال گل کیویں کرے دی، تیری جرت کیویں میرے کو پوچھن دی، تیرا میرے برابر علم نہیں ہے گا، تو پہلے میری جنہ پڑھ کے آ وغیرہ وغیرہ گلاں کرتے ہیں پورے مجمع دے سامنے، وہ بیچارہ ہکا بکا ہو کے بہ جاندا ہے۔ جدو سارے متفق ہو کے اتفاق کر کے مولوی نو دسو بھی جیڑی شاید بولے گا پڑھاوے گا حوالے دا ذمہ دار ہوئے گا، اسی بعد اندر تیرے کو پوچھ لینا ہے۔ جدو ہر مسجد وچ عوام نے ایک کام شروع کیتا نا، مولویاں دے کولوں پوچھنا شروع کیتا، تینوں پالیا کٹے طرح، تینوں پیسے دینے ہاں، تیرے مہینے دے اخراجات اٹھانے ہاں، تیری عزت کرنے ہاں، تو مسلے تے کھڑا کیتا ہے، تو سانو کی دے کے جاندا پیا؟ آپس دی لڑائی کہ بھابی ٹھیک نہیں، سنی ٹھیک نہیں، دیوبندی ٹھیک نہیں، کوئی بھی ٹھیک نہیں، کوئی بھی غلط نہیں، گل اتنے مکدی ہے۔ سونے نبی نے کنوں ٹھیک آکھے ہے، کنوں غلط آکھے ہے؟ آقا علیہ السلام نے فرمایا ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی، میرے تو بعد تسی گمراہ نہیں ہوو گے، جھوٹے نہیں ہوو گے اگر تسی میریاں چھڑیاں ہوئیاں دو چیزاں نو مضبوطی نہ تھام کے رکھو گے۔ محبوبوں کیڑیاں نے فرمایا ایک اللہ دا قرآن ہے، ایک میری سنت ہے۔ کوئی بھی میدان ہوگے، کوئی مسجد محراب ممبر ہوگے، کوئی مدرسہ، کوئی گدی، کوئی دربار ہوگے، کسے دا اونچا کرا نہیں دیکھنا، لمبی داڑھی نہیں دیکھنی، بڑی مسجد نہیں دیکھنی، کسے دے چٹے کپڑے کالے کپڑے کچھ نہیں دیکھنا، جو وہ بول رہا صرف یہ دیکھنا ہے۔ اگر حوالہ قرآن دا حدیث دا تے من لو، حوالہ قرآن حدیث دا بھی تو بڑی گل بھی آوے، نبی دے مقابلے اندر اسی نبی دی گل نہیں منتے، یہ چھوٹے موٹے شے کی نبی دی گل دے مقابلے اندر کسی نبی دی بھی گل منی جا سکتی، اور ساڈے نبی دی جتھے گل آ جاوے اوتھے موسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام، ابراہیم، کوئی بھی پیغمبر ہوئے دی گل اسی من سکتے، بولو نہیں من سکتے۔ اسی لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے، اسی تابع داری اپنے نبی دی کرنی۔ تو لہذا اج دے اس پروگرام دا جو بھی مقصد ہے اللہ اس نے پایا تکمیل تک پہنچائے، اس دا اجر و ثواب ہے تانوں حقدار بنا کے ذریعہ نجات بنائے۔ لیکن ایک گل میری بھی ذہن اندر نوٹ کر کے لے جاؤ، پوری تقریر اندر ایکو گل ہی تسی سمجھ جاؤ، میرے واسطے انشاءاللہ فائدہ ہی فائدہ ہے
کہ جو مولوی بیان کرتے ہیں سانو قرآن و سنت انہاں کو سننا چاہیے، کہہ کے سننا چاہیے. جدو کسے کہانیاں اپنے اپنے مسلک دی ترجمانی فلاں فلاں کر کے ٹر جاندے نے، ادو جیڑا اہل حدیث ہے ان دے سامنے تسی اہل حدیث دی شان ہی بیان کیتی جاؤ، جیڑا بریلوی ان دے سامنے بریلوی دی شان بیان کی، فائدہ کیندا ہویا؟ دوائی بیمار بندے نو دے دی کہ تندرست نو؟ دوائی کنوں دے؟ تے جنہ عقیدہ ٹھیک نہیں ہوندا عقیدہ انہوں دسو نہ قرآن و سنت دا عقیدہ ٹھیک ہو. جنہاں دا پہلے ٹھیک ہے تے پھر انہاں دا ٹھیک کیتی جاندے، جنہاں دا خراب ہو تواڈے نیڑے نہیں لگن. تواڈے گھر کو مریض ہوے تو انہوں ٹھڈا مار کے باہر کڈ دے ہو یا ان دی خدمت کر دے؟ تے جیڑا ساڈے وچوں عقیدہ تے اگر بیمار ہے، اگر کسی بھابی بھائی نوں یہ لگدا ہے کہ میرا بریلوی بھائی تھوڑا جہا عقیدہ میں ٹھیک نہیں، یہ شرک کردا ہے، بدعت کردا ہے، خرافات کردا ہے، عقیدہ ٹھیک نہیں، یا کسی بریلوی نوں لگدا ہے کہ بھابی ہے گستاخ ہے، بے ادب ہے، عقیدہ ٹھیک نہیں، انہاں نوں کی چاہیے؟ نبی علیہ الصلوۃ والسلام دا منہج اپنانا چاہیے یا اپنی ضد تے اڑنا چاہیے؟ ساڈے والا مزاج اگر ساڈے نبی دا ہوندا نا تے ایتھے تسی نہیں بیٹھے ہونا سی. میرا نبی انہاں وچ آیا جڑے خالص بت پوجدے سن، وہ بھی بیت اللہ دے اندر تے باہر رکھ کے، بیت اللہ دی باہری دیوار نہیں سجائے سن، اندر ہی رکھے. 360 پورا سی. انہاں نوں آ کے میرے نبی نے یہ نہیں کہ او کافر سیدھے ہو جاؤ، خبردار نہ انہوں نے سینے لایا، سینے لا کے دنیا دے رہبر بنا چھڑیا. محبوب خالص کافرانو جنت دے راہی بنا گیا. ساڈے کلمہ گو تیری مسجد میری مسجد، میرا مولوی تیرا مولوی، میرا مسلک تیرا مسلک، فلاں فلاں کر کے اسی مسلمانوں کو کافر بنائی جانے ہیں، گستاخ دے بدت بنائی جانے. جنت چھوٹی نہیں گی خدا دے بندے، جنت بڑی وڈی ہے. تے بریلوی پڑھدا تے بندی بھی سنی سارے بابی سب چلے جانو پھر بھی مکل نہیں لگی. جے تو جاندا پیا تے نال دے بھرا نوں لے کے چل، ایڈا دل چھوٹا کیوں تیرا؟ اگر کسی نے لگتا میں ٹھیک ہاں فلانا غلط ہے تو کوشش کرے انہوں ٹھیک کر کے نال جائے. یار تے پنڈ چ 10 بندے جنت جاون تے باقی سارے رہ جاون، دسو بھی وہ جڑے 10 گئے نے انہاں باقیاں دی کوئی ہمدردی نہیں لئی، کوئی درد نہیں، کوئی انہاں نوں افسوس نہیں، کوئی ہائے کچھ بھی نہیں، تے 10 بھی نہیں جاون گے. جیڑا خود جانا چاہتا ہے نال دے نوں جانا نہیں چاہتا وہ بھی جنت نہیں جائے گا، جنت ہو جائے گا. جنت دے اندر دلاں وچ حسد بغض کینہ اللہ ختم فرما دے گا. سمجھ آیا محترم بھائیو، جس دے دل اندر کوئی ذرہ برابر تکبر ہے نا، دوسرے نے حسد کینہ بغض کہ بس میں ہی ٹھیک ہاں، بس باقی تو سارے چور نے، ساڈی روزی حلال دی باقی تو سارا دی حرام دی ہے، میں داڑھی رکھی جنہیں داڑھی موڑنے نے تو جنت دی ہوا بھی نہیں پینی ہے، تو بس سارے دوزخی نے. نہ سنیا، رب نیت ویندا ہے، دل ویندا ہے. اگر تیری توحید خالص ہے نا، تیری توحید اندر کوئی فرق نہیں، ذرہ برابر لغزش نہیں، شرک دی امیزش نہیں، گناہ تیرے پہاڑاں بھی بڑے ہون گے، اللہ معاف کر کے موحد بندے دا آخر کار ٹھکانہ جنت بنے گا انشاءاللہ. جن نے کلمہ پڑھ لو ساڈے کلمے دا پائیے، اپنے آپ نو جو بھی کہی جاوے ان دے نال بھائیاں والا سلوک کرنا انشاءاللہ. کوئی آپس اندر یہ نہیں تو فلاں میں فلاں، اسی ایک نبی دی امت ہاں، ساڈا نبی سانو ایک بنا تے گیا ہے. جس جڑی جماعت نبی نے تیار کیتی نا، اللہ فرماندے نے اولئک حزب اللہ، اے اللہ دا لشکر، اے اللہ دی جماعت ہے. انہاں وچ ایویں کوڑ نہیں سی، حسد کینہ نہیں سی جویں ساڈے اندر. میری اون دے پیچھے نہیں ہوندی، اون دے پیچھے نہیں ہوندی. میں بیت فجر دی نماز سی تے بیت اللہ دے اندر بالکل تھوڑے جے فاصلے تے نماز پڑھ رہے تے میرے تو پیچھے 2 صف سن. پچھلی صف اندر 2 بندیاں نے نماز نہیں پڑھی. فجر دی نماز حرام بننے کیونکہ حرام والے نوں اندر جاون دیندے نے بیت اللہ دے قریب کعبے. احرام دی فجر دی نماز 2 بندے نماز نہیں پڑھی. سلام پھیریا تے پچھلی صف والے بندے نے انہاں دونوں نوں پوچھا، کیونکہ اسی تے ویکھیا نہیں پیچھے. انہاں نے پوچھا، ایک نے پوچھا تو نماز کیوں نہیں پڑھی تساں دوناں نے؟ وہ کہندے تینوں کوئی دقت ہے؟ ساڈیاں دے پیچھے ہوندی نہیں، ساڈیاں دے پیچھے ہوندی. بدبختہ تیری ہوندی کندے پیچھے؟ تیری بیت اللہ آ کے خانہ کعبہ دے امام دے پیچھے نہیں ہوندی پئی. تیرے ذہن چ فطور بھریا کنے مولوی نے بھی انہاں پیچھے نہیں ہوندی؟ تے جنہیں آ فطور بھریا انہوں پوچھ لو بھی حضرت کنے پیچھے ہوندی؟ وہ کہنا میرے پیچھے ہوندی، انہاں پیچھے نہیں ہوندی. خانہ کعبہ دا غلاف پکڑ کے، بیت اللہ دا غلاف پکڑ کے کوئی بندہ نماز پڑھے، گارنٹی ہوندی بھی کوئی نہیں بھی تیری ہوئی کہ نہیں ہوئی. یہ تو کوشش ہے نا اپنی اپنی نیت دے مطابق.
وہ پڑھیا کرو، جیڑی مسجد جگہ مل جائے پڑھیا کرو نماز، ایویں ایک دوسرے تو اتنے دور نہ ہو کہ وہ تو انہوں کا کلمہ بھی ضائع جائے، نہ اللہ نے کلمے دی بڑی لاج رکھنی ہے، بڑی لاج رکھنی ہے۔ 99 رجسٹر بندے دے ایک سائڈ پہ ہون گے، لا الہ الا اللہ دی پرچی ایک سائڈ تے، اللہ نے 99 رجسٹراں نو ہولیاں کر دینا، دفع کر دینا ہے، ایک پرچی لا الہ الا اللہ توحید دے کلمے دی وجہ تو اللہ نے بندے نے جنت عطا کر دینا۔ لاج رکھیا کرو کلمے دی، میرے نبی نے بڑی لاج رکھی، ایک دوسرے دے کلمے دا حیا کیتا کرو، ساڈا بھائی ہے، نبی دا امتی ہے، رکھو گے انشاءاللہ۔ آؤ پھر اس نبی دی تانوں شان سناواں، ہن دل کر رہے میں سنا۔ اللہ نے اپنے محبوب نے بڑا سونا بنایا، میں حسن تو گل شروع کر رہا۔ حضرت یوسف علیہ السلام دے بارے آقا فرماندے نے کہ میں جدو ویکھیا نا انہوں نے، مینو انج لگیا کہ اللہ نے ایک حسن دا حصہ کلے یوسف نبی نو دے چھڑے، ایڈے سونے۔ جناب یوسف علیہ السلام دے بارے مصر شہر دے اندر ایک گل اڈ گئی، بیبیاں گلاں کرن لگ پیاں، کہن لگیاں ہے کملی جینا ہوئے تے اپنے غلام تے دل خار بیٹھی ہیں، عزیز مصر نے خریدے اسی جناب یوسف نو بازار میں خرید کے اپنے گھر لے آئے، رب نے جگہ دے چھڈیے، وکدا وکاندا یوسف آیا، مصر دے اندر محل دے اندر پرورش ہوندی پئی ہے، اتنا حسین و جمیل نبی ہے، اتنے حسن والا نبی ہے، عزیز مصر دی بیوی دل خار بیٹھی فرفتہ ہو گئی، لوگاں دے اندر گل پھیل گئی، شہر دے اندر گل اڑ گئی، بیبیاں کہندیاں نے اے کملی جینا ہوئے بھلا غلام تے بھی کوئی دل خاردا ہے، غلام دی بھی کوئی خاصیت ہوندی ہے، اپنے غلام تے دل خار بیٹھی ہے، بیبیاں نے تانے مارے، اللہ اکبر اللہ، حضرت یوسف علیہ السلام دے نام دا تانا مارے عزیز مصر دی بیوی نو، اس بیبی دے ذہن دے اندر ایک خیال آیا، سارے شہر دیا معزز بیبیاں وڈے کرن دیا ساریاں بیبیاں نو اپنے گھر دعوت بلا لیا، انج دسترخوان لگا چھڑیا، فروٹ سجا دیتے، کھانے سجا دیتے، کہ جناب یوسف نو کہہ دیے تو اس کمرے دے اندر کھڑا ہو جا، کہ جدوں میں تینوں آواز مارا ساڈے کمرے دے اندر داخل ہو گئی۔ حضرت یوسف کمرے دے پیچھے، کمرے دے اندر پردے دے پیچھے کھڑے ہو گئے، ایک کسے کہانی شریف اندر نہیں، ایک کسے کتاب دی گل نہیں کر رہا، بلکہ سارا واقعہ قرآن اندر موجود ہے، قرآن اندر سارا تفصیل واقعہ موجود ہے۔ حضرت یوسف پردے دے پیچھے کھڑے ہو گئے، جدوں ساریاں بیبیاں دسترخوان تے بیٹھ گئیاں، ہتھاں دے اندر چھریاں پڑیاں نے، ہتھاں دے اندر فروٹ پڑے نے، دعوت دا آغاز ہویا، انج فروٹ کٹدیاں پیاں نے، عزیز مصر دی بیوی نے جناب یوسف نو آواز ماری ہے، حضرت یوسف کمرے دے اندر داخل ہوئے نے، مصر دیا بیبیاں دی نظر جناب یوسف دے چہرے تے بہ گئی، جدوں انہاں بیبیاں نے حضرت یعقوب دا لال تکیا، جناب یوسف دا جمال تکیا، انہاں دے دماغ خراب ہو گئے، انہاں دیاں عقلاں ڈنگ رہ گئیاں، پھل کٹن دی بجائے چھریاں اپنے ہتھاں تے مار بیٹھیاں، اپنی انگلاں کٹ بیٹھیاں، تے نال کہندیاں نے کلنا حاشا للہ، اللہ دی قسم ہے اے تا بشر لگدا نہیں، اے تا انسان نہیں لگدا، اے تا بڑا وڈا معزز فرشتہ لگدا ہے۔ مصر دیا بیبیاں نے جناب یوسف دا حسن تکیا ہے، اپنی انگلاں کٹ بیٹھیاں نے، کہ میں ایتھے گل کریا کرنا، او لوگوں میرا پیر کتنا سونا ہے، او لوگوں میرا مرشد کتنا سونا ہے۔ مصر دیا بیبیاں نے جناب یوسف نو دیکھ کے اپنی انگلاں کٹیاں نے، کہ جنہ میرا پاک نبی تکیا ہے انہاں انگلاں نہیں کٹیاں، انہاں نے جانوار سٹیاں نے، جنہ میرا نبی تکیا ہے انہاں نے اپنی جانوار سٹیاں نے، اور جنہ تکیا ہے حسن محمد دا انہاں اپنا آپ لٹا چھڈیا، اور جنہ تکیا ہے حسن محمد دا انہاں اپنا
بنایا پلٹا چھڈیا اللہ دے کے جمال محمد نو سارے جگ تو حسین بنا چھڈیا او جاواں صدقے جاواں صدقے جاواں صدقے میں حسن محمد تو جن شمس و قمر شرما چھڈیا بابا بلیاں نے میری جناب دیا جی میں پتیاں نے سرخ گلاب دیا او سونے بلیاں کھولیاں جس ویلے او سونے بلیاں کھولیاں جس ویلے ہر پاسے چانن لا چھڈیا اللہ دے کے جمال محمد نو سارے جگ تو حسین بنا چھڈیا کڈا سونا میرا نبی میں صدقے نورانی دند سن جویں موتی ڈبی وچ بند سن تھوڑا جیا ہاسا آ گیا ہر پاس چانن لا گیا جنوں جنوں سمجھ آئی دوبارہ بولے ذرا کتنا سونا میرا نبی حضرت حسان رضی اللہ تعالی عنہ نے کمال کر دیتی ہے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ بصدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہووے خرا دل سکڑا تھر جان اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی بجلی دا لشکار کہے تلوار دی کوئی دھار کہے کوئی بدر دا لشکار کہے میں چل کہا تے انصاف نہیں چن دات چہرہ انصاف نہیں چن آپ بکھائی دید دا پج لاک آنگئی عید دا ایک چن نو پوچھ دا کونے سورج دنی دھونے ایتھے یوسفا دیوانے کوئی اچھی لہرا سانے او جا پوچھ لے حبشی بلال جے بٹھائی آمینہ بلال کڈا سونا میرا نبی نے جملے تردید دیتے نے توجہ کرے آجے اینا سونا رب سونے نو بنایا اینا سونا رب سونے نو بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے سونے ورگا نہیں جگ تے کوئی آیا تے سونے آندے مان ٹوٹ گئے توجہ کرے آجے بڑا مزہ آئے گا جملہ سن کے موڑ موڑ چلنے ویکھے آمینہ دی گلی ہے تیرے نالو سونی چلنا او دے پیر دی تلی ہے تصور ویکھو میں بڑے تصور اندر جا کے جملہ لکھیا میرا اپنا تصور ہے موڑ موڑ چلنے ویکھے آمینہ دی گلی ہے تیرے نالو سونی چلنا او دے پیر دی تلی ہے او جدو چلنے تکایا تھوڑا جنا شرمایا پھر تارے نو بلایا جدو تارے جھرمٹ پایا دو سارے آنے گایا کہ سونے آدھے مان ٹوٹ گئے کہندے نے مینوں نعتاں پڑھنی نہیں آندیاں
اگر تسی اجازت دے تو میں 2-3 گھنٹے دونوں مسلسل نبی دی شان تے صرف آپ دے حسن تے سنا سکنا، نعت شعر سنا سکنا، لیکن ساڈا مزاج نہیں صرف نعت تے شعر کو گل بھی تے سمجھ آئے۔ حضرات زیوکار ایتا نعت میں نہ بالکل فضول ہے، یہ نعت نہیں پڑھتے، نعت نہیں پڑھتے، جتنیاں مرضی سنو انشاءاللہ نویاں تو نویاں سنا سکنے ہیں، لیکن سونے صرف نعت نال گل نہیں بننی، عقیدہ بھی تے ہونا چاہیے، صرف محبت دا دعویٰ کریا گل نہیں بننی، نال نبی دی محبت دا ثبوت نہیں ہونا چاہیے۔ کلیہ نعت پڑھی جاؤ، نبی دی تعریفاں کرنے والے تو بڑے سن، لیکن انہوں دا عقیدہ ٹھیک نہیں سی، محبت دا ثبوت نہیں سی، عملی طور تے نہیں سی، تے اللہ نے انہاں دیاں وہ تعریفاں کیتیاں، جو بھی انہوں نے کیا کسے کام نہ آیا۔ سونیا نبی دی شان سننیاں، بیان کرنیاں، نعتاں پڑھنیاں، سننیاں، لکھنیاں، جو کچھ بھی ہے، لیکن اس دا عملی طور تے سچی محبت دا ثبوت بھی ہونا چاہیے، بیڑا کا پار ہوئے گا۔ توجہ کر انشاءاللہ بعد اندر میں سیر پہ آنا، میرا نبی سونا کلنا ہے، اللہ نے کیسا حسن عطا فرمایا۔ توجہ حضرات نے وقار توجہ فرمایا جے میرے پاک نبی سوموار دا دن ربیع الاول دا مہینہ ہے، صبح دا وقت ہے، کائنات اندر رب دی طرفوں رحمت دا پیغام آیا، اللہ نے رحمت دی نظر دے نال ویکھیا، کائنات اندر اپنا نبی مبعوث فرمایا، سردار عبداللہ دے گھر، سردار عبدالمطلب دے گھر میرے پاک نبی دی آمد ہوئی ہے۔ اما آمنہ نے جدو میرے نبی دا چہرہ ویکھیا خوش ہو گئیا، خوشی دے نال آنسو آ گئے، عرش والے ربا اندا باپ تے پہلے دنیا تو چلا گیا ہے، لیکن ان دی نشانی کو بھیج دیتی ہے، بڑا حسین ہے، بڑا جمیل ہے، بڑا حسن والا ہے۔ شہر اندر گل اڑ گئی، اللہ اکبر اللہ۔ کچھ دنوں تو بعد 7 دنوں تو بعد سردار عبدالمطلب نے میرے پاک نبی دا عقیقہ کیتا، دعوت کی ہے، سارے مکے دے قریشیاں نو اج دعوت بلایا ہوئے، دسترخوان سجے کھانا رکھیا، سارے چودھری کھانا پہ کھاندے نے، تے ایک چودھری بولیا کہنے لگیا سردار عبدالمطلب جی تواڈے جڑا گھر پوتا آیا ہے، جڑا تہاڈا پتر آیا ہے، جس دی دعوت کر رہے ہو، سانو دسو تے صحیح اس تسی بچے دا نام کی رکھیا ہے۔ سردار عبدالمطلب کہندے نے او مکے دے قریشیوں میں اپنے پتر دا نام محمد رکھیا صلی اللہ علیہ وسلم۔ جدو انہوں نے میرے نبی دا نام سنیا حیران ہو گئے، پریشان ہو گئے، کیونکہ انہوں مطلب مفہوم پتا سی۔ کہتے نے سردار گل سن، اج تو پہلے اسی ایسا نام نہیں سنیا، اج تو پہلے کسی بندے نے اپنے پتر دا ایسا نام نہیں رکھیا، تو نام کیوں رکھیا ہے؟ یہ نام تے بڑا اونچا ہے، یہ نام تے بڑی شاناں والا ہے، کیا تیرا پوتا ایڈا سونا ہے تو اس دا انعام رکھیا ہے؟ سردار عبدالمطلب کہندے نے بیٹھ جاؤ، ٹھہر جاؤ، میں ہنے اندر جانا وا، اپنا پوتا لے کے آنا، تسی خود ویکھ کے فیصلہ کر لینا میرا پوتا اتنا سونا بھی ہے کہ نہیں ہے۔ سردار میرے نبی نو چک کے لے آئے، انہاں دے سامنے کر چھڑیا، کوئی میرے نبی دا چہرہ پہ ویکھدا ہے، کوئی میرے نبی دے ہاتھ پہ ویکھدا ہے، کوئی میرے نبی دے پیر پہ ویکھدا ہے، تے منظر کی بنیا ہے، محمد دے بابے تے چاچے تے تائے، محمد دے بابے تے چاچے تے تائے، محمد جا 7 دن دے ہوئے تا آئے، اکٹھے ہو کے دعوت دے بہندے نے سارے، محمد دے بابے نو کہندے نے سارے، عبداللہ دی بن کے نشانی جو آیا، او کی نام لڑکے دا رکھیا رکھایا، دادے نے سنیا تے اگوں سنایا، جی پوتے دا نام ہے محمد ٹھکایا، محمد جا سنیا تے
کہ پہ گئے پکارے محمد تے دادے نو کہندے نے سارے محمد تے اے نام انوکھا جے آئے بھئی ساڈے تے نزدیک اوکھا جے آئے او دادے نے سنیا تے اندر صدائے محمد نو گودی اٹھا کے لے آئے لگے کہن لو سجنو ذرا تلیات چکو میرے پیارے بچڑے دا مکھڑات تکو جنوں تک تک کے نہیں رچ دیا اکھاں میں نام اس دا دسو محمد نہ رکھا میرے پاک نبی دا نام سن کے تعجب کرنے والے جدو میرے نبی دا حسن ویکھیا تے کہندے نے جا حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ کیتی تے چپ ہو گئے سارے اے پہلی دفعہ سرداراں نے ویکھیا تے کہندے نے سردار اے جیڑا تو اپنے پوتے دا نام رکھیا اے بالکل ٹھیک رکھیا ہے تیرا پوتا سونا ہی ہے نام اس نو جچدا ہے حضرات توجہ فرماؤ جدو کچھ دن گزرے تے پنڈاں دے وچوں دائیاں آئیاں انہاں دائیاں دے اندر ایک بختاں والی دائی ہے جن دا نام حلیمہ سعدیہ ہے بڑی ماڑی حلیمہ سعدیہ سی کملی والے نو چک کے امیر ہو گئی ان جگ وچ کوئی نہیں جان دسی وکھری جگ تو دی تو کیر ہو گئی ان رنگ لگے ان دے پاگ جاگے سارے جگ دیا دائیاں دی پیر ہو گئی حضرات زیوکار میرے پاک نبی نو اما حلیمہ سعدیہ لین آئی ہے تے منظر کی بنایا توجہ کرایا دے ساریاں دائیاں آئیاں کسے دے نصیبہ دے اندر ایڈا اچھا مقام نہیں سی اما حلیمہ آئی ہے میرے پاک نبی دا چہرہ ویکھیا تے کہندی ہے آمنا جو بھی ہوئے میں اس بچے نو لے کے جانا ہے اما حلیمہ نے جا کے اپنے خامد حارث دے نال مشورہ کیتا کہندی ہے میں حارثہ گل سن بچہ موجود ہے یتیم لیکن میری آنکھ نے ایسا آج تک حسین بچہ نہیں ہوئے کیا اگر تو کہے تے میں لے آنیا اما حلیمہ میرے پاک نبی نو لین چلی گئی اما حلیمہ خود بیان کر دیا نے الرحیق المختوم اندر ساری بات درجے اما حلیمہ کہہ دیا نے جب میں آمنہ دلال چایا اللہ نے میرے سارے جسم دیا بیماریاں مکا چھڑیاں نبی نو جدو سینے دے نال لایا میں بڑی لاغر کمزور بیماریاں سے لیکن جدو آمنہ دلال چایا اللہ نے ساریاں بیماریاں مکا چھڑیاں توجہ کر سونیا تینو تے نبی دا بچپن دس رہا ہوا یہ ساریاں دائیاں ایک دن پہلے آن والیاں چلیاں گئیاں اما حلیمہ مکے دے اندر موجود ہے میرے پاک نبی نو چکے آئے شام ہو گئی رات دا ٹائم ہو گیا اپنے خامد نو کہندیاں نے میں خارسا اگر اسی سفر کرانگے جنگلاں دا سفر دیاں بالاں دا سفر کیوں نہ ہوئے اسی اتھے ہی رک جانے ہاں صبح ہوگی تے چلے جاوانگے انہاں نے مکے تو باہر خیمہ لا لیا رات ہو گئی اما حلیمہ کہندیاں نے میرا پتر پہلے ساری رات روندا ہی رہندا سی بھوک دے نال روندا رہندا سی ساری رات بڑی بیزار گزردی سی لیکن جس رات آمنہ دلال ساڈے خیمے دے اندر آیا میں بھی سو گئی میرا پتر بھی سو گیا حارث بھی سو گیا ساڈے رات خیمے دے اندر بڑی رحمت دا نزول ہویا بڑے سکون دا نزول ہویا بالکل بڑی سونی رات گزر گئی
جب صبح دا وقت ہویا میرے خامد نے ایج کر کے برتن پکڑے آئے ڈاچی دا دودھ تومن واسطے. جب اس ڈاچی دے قریب پہنچیا تھڑ دودھ نال پرے ہوئے نے. اللہ اکبر اللہ. جیڑی بھوکا تے پیاسا بیماری ڈاچی سی کئی دنوں بعد تھوڑا دودھ دیندی لیکن اج منظر ہی بدلیا ہوا ہے. دودھ دے برتن دودھ نال بھریا گیا. میں بھی پی لیا میرے خامد نے بھی پی لیا. اللہ اکبر اللہ. توجہ میرے ور رکھیا جے. اما حلیمہ بیان فرماندیاں نے پھر انج ہویا میں بھی رج گئی میرا خامد بھی رج گیا. اللہ نے برکتاں دا نزول کر چھڑیا. ہن سفر دا وقت آ گیا. ہن اسی سفر شروع کرنا ہے. اللہ اکبر. دو سواریاں نے دو سواریاں. ایک سواری گدی ہے ایک سواری ڈاچی ہے. ڈاچی تے اما حلیمہ سوار ہویا میرے پاک نبی نو لے کے تے جیڑی گدی سی تے حارث تے اپنا پتر لے کے سوار ہویا. ایک قافلہ چلدا جا رہا ہے چلدا جا رہا ہے. جڑیاں دائیاں ایک دن پہلے نکلیاں سن اما حلیمہ دی سواری انہاں نو کراس تے کر دی ہے انہاں نو کراس مار دی پئی ہے. انہاں نے آپس اندر گل کیتی کہدیاں نے دھیان نال دیکھو تے صحیح اے تاں سانو حلیمہ لگدی ہے. کل جدوں آئی سی ایندی سواری چلدی نہیں سی لیکن اج دیکھ اندی سواری نو ایندی رفتاراں ہی بدل گئیاں نے. کوئی کہندی ہے ہو سکدا ہے مکے دے کسے سردار نے انہوں نوی سواری دے دیتی ہوئے اس واسطے تراس نہ کر دیئے. آپس اندر گل بات کرن تو بعد کہندیاں نے اس نو ذرا روکو تے صحیح ان دے کولوں پوچھئے تے صحیح معاملہ کیے. انہاں اما حلیمہ نو پوچھیا کہندیاں نے نی حلیمہ سانو ایک گل تے دسنا اے سواری کدے نال بدل کے آ گئی ہے. اما حلیمہ کہندیاں نے کمیو تسی تیار نہیں کیتا میں سواری نہیں بدلی میں سوار بدلیا ہے. یہ ساریاں اندیاں برکتاں نے تے کہندیاں کی نے سانو دسنی حلیمہ سادیا کتھوں لے آئی ہے لال. سانو دسنی حلیمہ سادیا کتھوں لے آئی ہے لال. چھپدا پھردا چند سمانی ایتا ویخ کے حسن و جمال. سانو دسنی حلیمہ سادیا کتھوں لے آئی ہے لال. اما حلیمہ کہندیاں نے او تسی چھوڑ آئیا اے یتیم جوہار پر رب دیے تقسیم جوہار. تسی چالے بالے امیرہ دے تنو ہے سلمان چگیرہ دے. قیامت تک ہن کوئی نہ مل سی نہ میرے بختانا. سانو دسنی حلیمہ سادیا کتھوں لے آئی ہے لال. اما میرا گلا ہون گرم ہوندا پیا تے بولیا جناب مطلب کسکن دی کوشش کرے. ہوں تسی مطمئن ہو کے بیٹھو جانتے نہیں انشاءاللہ. ہوں آ گیا حلیمہ سادی نے اپنی سواری بٹھائی نا تے ساریاں نے گھیرا پا لیا کہ سانو بچہ وکھا تے صحیح. مائیاں دی عادت ہوندی کہ کسی نو پاس نہیں کرنا. یہ رشتہ ویکھن بھی جاون نا تو کوئی پاس نہیں ہوندی کسی دی قسمت لکھی ہوئے تو ہو جاوے وگرنہ انہاں دی 100% یہ ہوندی بھی نہ ہی ہو. ہاں اپنے ورگا کسی نو سمجھ نہیں. اندر نک نہیں ٹھیک ہے اندر رنگ نہیں ٹھیک ہے اندر ہونٹ نہیں ٹھیک اندر چال نہیں ٹھیک اندر فلاں کوئی نہ کوئی نقص ہوندا ہے. سبحان اللہ. اللہ نے میرے نبی نو بغیر نقص تو پیدا فرمایا. جدو انہوں نے آمنہ دا لال ویکھیا نا وہ بھلیاں سن کسے اور دے. جدو انہوں نے آمنہ دا لال ویکھیا انج پردہ ہٹیا تو شاعر کہندا ہے ویکھ کے سوہنے نو دل پھڑ لے دایاں نے آکھیا سادیاں نو رل مل کے ماں نے کی آکھیا جیڑا اج آیا ہے تے
تیرے نال بڑا سونا جگ سارا کہندا ہے جمال بڑا سونا آمینہ مائی دا ہے لال بڑا سونا جگ سارا کہندا ہے جمال بڑا سونا طاہت شانی یاسین دا سرائے نشر دا سینہ اول فجر دا چہرہ اور زلف دا کی پوچھنا ہر وال بڑا سونا جگ سارا کہندا ہے جمال بڑا سونا اما حلیمہ کہندیاں نے ہو کے ہنجواں دی ہر شاخ جو جھک گئی ہے سادیاں پئی آنکھیں او میری غربت مک گئی ہے تے حال کی پوچھ دیا حال کی پوچھ دیا ہن حال بڑا سونا جگ سارا کہندا ہے جمال بڑا سونا اما حلیمہ میرے نبی نو کر لیا میں حسن کی گل ختم کرنے لگ گیا دو صرف میں اور پوائنٹ بیان کرنے تھوڑے تھوڑے انشاءاللہ میری بات کمپلیٹ ہو جائے گی اما حلیمہ نبی علیہ السلام نے لے کے گھر چلیاں گئیاں تے شاعر نے اپنے تصور اندر وہ منظر کھچیا ہے کہندا ہے اما حلیمہ نو ساریاں پوچھ دیاں تو اگو جواب کی دیندیاں آنکھے حلیمہ ہویا کمالے آنکھے حلیمہ ہویا کمالے او جدا مل کوئی نہیں او ملے اللہ نے جیڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں اما حلیمہ دے اپنے بھی پتر نے آمنہ دا بھی پتر ہے لیکن اما حلیمہ کہندیاں نے اے دے وچ تے سکیاں وچ اے دے وچ تے سکیاں وچ میں کدے ونڈ نہیں کیتی اے دے وچ تے سکیاں وچ میں کدے ونڈ نہیں کیتی اینو سون لگیا میں کدے کنڈ نہیں کیتی اینو سون لگیا میں کدے کنڈ نہیں کیتی جیڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں نبی علیہ السلام دی حسن دی گل میں تے ختم کر کے شان میرا موضوع سی آؤ نہ دوسرا ٹاپک دوسرا پہلو چھیڑنے اللہ نے میرے نبی نو شان کتنا عطا فرمایا ہے اے تو سنو قرآن دی اللہ فرماندے نے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنوریہ من آیاتنا رب العالمین دس رہے نے نبی کو رب نے وعدہ دیا ہے اگر تواڈے نبوت دے دور اندر میرا پاک نبی آ جاوے تسی اپنی نبوت ختم کر دینی ہے تو میرے سونے نبی دا کلمہ پڑھ لینا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے سامنے تورات پڑھ رہے سی ورکا ہتھی لگ گیا پڑھن لگ میرے نبی دیا نظرہ پہ گئیاں میرے آقا دے چہرے تے غصے دے آثار نمودار ہوئے صحابہ نے دیکھیا فوراً عمر فاروق نے دسیا حضرت عمر نے ورکا بند چا کیتا
ہاتھ بن کے میرے نبی دے سامنے گئے کہندے نے محبوبہ تواڈے آون تو بعد سانو موسیٰ نبی دی لوڑ نہیں، تورات دی لوڑ نہیں، او سونیا تواڈے تو علاوہ کسے دی لوڑ نہیں، اسی اللہ دے رب ہون تے راضی ہاں، تواڈے نبی ہون تے راضی ہاں، اور اسلام دے دین ہون تے راضی ہاں۔ آقا فرماندے نے عمر گل سن، تو تے تورات پڑھدا پیا ہے، اگر تے صاحب تورات آپ بھی آ جاوے میرا کلمہ نہیں پڑھے گا نجات نہیں پا سکے گا۔ شان میرے مصطفیٰ دا ہے۔ اللہ نے اقصا دے اندر بلایا، سارے نبی پیچھے کھڑے ہو گئے، نماز دا وقت ہویا ہے، سارے پیغمبر صف دے اندر نے۔ آقا فرماندے نے جبرائیل آیا، میرے بازو تو پھڑیا ہے، اج مصلی تے کھڑا کر چھڑیا ہے، اور دسیا کائنات والیاں نو او لوگ جتھے آمنہ دا لال ہووے اوتھے کوئی نبی بھی مصلی تے کھڑا ہو سکتا نہیں، کھڑا ہو سکتا۔ شان میرے مصطفیٰ دا ہے۔ اللہ بلو جبریل نو حکم ہویا، اسے وقت زمین دی طرف دھا جا، آکھی میرے حبیب ہو جاتے تے میریاں الفتاں دے آکے مل پا جا، نالے ست آسمانہ دی سیر کر جا، اپنی دس جا ساڑھے سن سنا جا، چھتی جا جبریل نہ دیر لائی، میرے نبی نو لے کے تے جلدی آ جا، آکے دیکھیا جبریل نے حجرے اندر میرے آقا آرام فرما رہے نے، بل پیرد ہو کے کھڑے جبریل چل پرا دی مار جگا رہے نے۔ جدو آقا نے اکھیاں کھولیاں تے جبریل پیغام سنا رہے نے، چلو آقا تہانوں میں لے چلا، تہانوں باری تالا بلا رہے نے، نوری تک دے پینی رات تیرا پورا طالب نے دلدار دیا۔ تے اقصا دے اندر میرے پاک نبی دا یہ سارا سفرنامہ اللہ والے نے بڑے سونے لفظاں دے اندر لکھے آئے، او ستے رین صدیق فاروق ہوری، او ستے رین صدیق فاروق ہوری، تو فلکت آ جا چپ کر کے، تو فلکت آ جا چپ کر کے، او براقت چڑھ کے لئی نسرا، براقت چڑھ کے لئی نسرا، اقصا نو سجا جا چپ کر کے، اقصا دے وچ نشان کئی جو بنائے نے اساں تیرے ویکھن لئی، او راہ تک دے راہ تک دے راہ تک دے تے میرے سارے نبی دکھ رکھتا بڑا جا چپ کر کے۔ آخری گل سنو تے گل ختم کریے۔ حشر دا میدان، لوگ اتنے کہندے نے فلانا چھڑائے گا فلانا بچائے گا، وہ کہندا میں تو جنت نہیں جانا جنی دیر تک میرے مرید نہیں جاون گے، باہوں پھڑ پھڑ کے لے جائے گا۔ اللہ دے بندو، اللہ فرماندے نے من ذی یشفع عنده الا باذنہ، کوئی نبی بھی اپنی مرضی نال بولے گا نہیں اوتھے۔ کون جڑا اللہ دے سامنے سفارش کرن دی جرأت رکھدا ہے مگر ان دی اجازت تو بغیر؟ ساڈے نبی نے بھی سفارش کرنی ہے تے پہلے سجدہ کر کے اجازت لینی۔ نبی علیہ الصلوۃ والسلام نے سجدہ کرنا پہلے حشر دے میدان اندر، اتنا لمبا سجدہ۔ اللہ فرمان کے ارفع رأسک سل تعطی واشفع تشفع، محبوب ہن سر اٹھا سوال کر میں تینوں دیواں گا، جو آکھے گا مننا گا، جن دی سفارش کرے گا قبول ہو جائے گی۔ حشر دے میدان اندر بھی محبوب نبیاں دا امام خطیب الامام الانبیاء سید المرسلین نے اگر سفارش کرنی ہے تو پہلے رب کو اجازت لینی۔ جتھے نبی اجازت منگن ڈیا ہے تو چھوٹے موٹے دی گل کرنا تینوں بہت فرد لے جائے، کسی مسلک فرقے کی گل ہی نہیں کملیا۔ گل تو صرف ہے کہ حشر دے میدان اندر تیرے کم کنے آنا،
یہ شان صرف مصطفیٰ ہے. آدم تا عیسیٰ کوئی نبی رب کے سامنے بولنے کی ضرورت نہیں کرے گا. پر بخاری مسلم دی روایت ہے آقا فرماتے ہیں سارے نبی جواب دیں گے اور نفسی نفسی کہیں گے اج میں صرف اپنی جان دی فکر ہے. ایکو آواز ہوئے گی حشر دے میدان اندر جڑی امتی امتی دی آواز ہوئے گی. حضرات او آواز کس دی ہوئے گی؟ تیرے تے میرے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی آواز. ایتھے بھی فکر امت دی اوتھے بھی فکر امت دی. ایتھے بھی امت امت اوتھے بھی امت امت. اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراتا گیا اللہ اللہ او کدی منگدا دعا بہ کے یاراں دے وچ او کدی منگدا دعا بہ کے یاراں دے وچ کدی روے کلا جا کہ واراں دے وچ غم ڈاڈا امت دسی پیر نو غم ڈاڈا امت دسی پیر نو ساری عمر رب نو منا داریا اللہ اللہ اس دے اخلاق تو جام قربان میں اس دے اخلاق تو جام قربان میں گالیاں سن کے بھی مسکراتا گیا اللہ اللہ جڑے کول آ گئے اس باپ نے جڑے کول آ گئے اس باپ نے سونا جنت دے ٹکٹ عطا تا گیا اللہ اللہ. حضرات حشر کے میدان اندر پتہ چلنا ہے کون کنے مقام والا کنے شان والا. حشر کے میدان اندر سارے لوگ جمع ہو کے آدم علیہ السلام دے کول جان گے. او تسی رب تے نبی ہو اللہ نے تانوں اپنے ہاتھاں دے نال بنایا ہے آؤ نا سبھی سفارش کر دیو. اوتھے ساری خلقت دا باپ نبی سارے نبیاں دا باپ نبی جواب دے دے گا نہیں کم آئے گا اپنی اولاد تے کم نہیں آئے گا. جاؤ تسی نو پیغمبر کو جاؤ نو پیغمبر بھی جواب دے دیں گے. توجہ فرمایا جی موسیٰ علیہ السلام نبی نے ہارون علیہ السلام نبی نے ہے بھی دونوں آپس اندر بھائی نے لیکن حشر دی سختی اتنی ہوئے گی ایک دوسرے دا سوال نہیں کرن گے. ماں مریم اپنے بیٹے عیسیٰ دا سوال نہیں کرن گیا حضرت عیسیٰ اپنی ماں دا سوال نہیں کرن گے خلیل اللہ اپنے بیٹے ذبیح اللہ دا سوال نہیں کرن گے. اوتھے نبیاں نے امتاں دی گل نہیں کرنی ہو کملیا تو تینا فلانا بھی چڑھا لوے گا تو تینا فلانا بھی بچا لوے گا. حشر کا میدان اللہ ثابت ہوئے گا. اللہ بڑے جلال غصے دے اندر ہے نہ اس تو پہلے ان غصے دے اندر آیا نہ اس تو بعد ان غصے دے اندر آئے گا. کوئی نبی رب دے سامنے جانت دور دی گل ہے اسے نبی نو اجازت بھی نہیں ملنے رب دے نال کلام کرے کسی دی سفارش کرے. اللہ اکبر جدو ہر کوئی ڈولے گا اتھے بس تیرے نہیں ایک سونا ہی بولے گا.
حشر دے میدان اندر سن شان مصطفیٰ میرے سونے نبی دا شان سن ذرا حشر دے میدان اندر ساری خلقت جمع ہو کے سارے نبیوں کو جواب لے کے آخر میرے تے تیرے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک نبی کو لان گے میرے نبی ہاں کر جان گے مقام محمود تے جان گے بڑا لمبا سجدہ کریں گے اللہ کی طرفوں اجازت ملے گی اس تو بعد میرے نبی نے اپنی جان دا سوال نہیں کرنا اپنے اہل بیت دا سوال نہیں کرنا بیویاں بچوں دا سوال نہیں اپنے حسن و حسین دا سوال نہیں میرے نبی نے اگر سفارش کرنی ہے تیری تے میری سفارش کرنی ہے اللہ نے پھر ترازو تو لڑائے لوگاں دا بعد وچ حساب ہونا ہے اللہ اکبر آخری کلام پڑھ کے میں گل ختم کرن لگیا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے او ساڈے ورگیاں گنہگاراں نو او ساڈے ورگیاں گنہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا ہے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے اور جدو کل نبیاں نے نہ کرنی اور جدو کل نبیاں نے نہ کرنی کلے رب دے سجن نے ہاں کرنی وہ سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا ہے وہ سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا ہے آخری جملہ سنیا جے او میں منیا ہے میں منیا ہے جنت بہت سونی میں منیا ہے جنت بہت سونی پر اس دن اس تے عروج ہونا ہے کس دن اس وچ میرے آقا نے سن یارا ڈیرا لا لینا ہے جس دن اس وچ میرے آقا نے سن یارا ڈیرا لا لینا ہے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے وآخر دعوانا